السلام علیکم جی، گڈ مارننگ اور رمضان مبارک۔ آج چھٹا روزہ الحمدللہ سے، اور موسم اللہ کا شکر ہے کہ دھوپ نکلی ہے، گندم جو ہے وہ تیار ہو جائے گی انشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ اور جن کا نقصان ہونا تھا وہ تو ہو چکا ہے، لیکن مزید جو ہے وہ تباہی اور بربادی سے اللہ پاک سب کو بچائے۔ اور ابھی میں جا رہا ہوں جی۔ اچھا جی، میں نا ابھی، ادھر آؤ عالم علی، ادھر آؤ۔ یہ میرے پتر کو جو ہے نا، یہ میری طرح لگتی رہتی ہے، تو یہ اس کی آئی پہ دیکھیں نا، یہ لگی تھی، تو یہ سٹچ لگے ہیں۔ تو ابھی ہم یہ کروانے جا رہے ہیں، ریموو کروانے جا رہے ہیں، ٹھیک ہے نا؟ روئے گا یا نہیں؟ نہیں۔ دیکھ لینا، میں نے ویڈیو بنا لینی، آپ نے رو پڑنا ہے۔ کیا بتاؤ آپ پھر، رو گے یا نہیں؟ نہیں۔ چلیں جی، دیکھتے ہیں۔ عالم علی میں ماشاءاللہ پاور تو بڑی ہے میرے بیٹے میں، تو اس نے روزہ رکھیا آج؟ ہاں۔ آ تیری، چڑی روزہ رکھیا اس نے، چڑی روزہ رکھیا، چڑی روزہ رکھیا۔ کچھ کیا کھا کے آئے ہو ابھی؟ ہاں۔ کچھ نہیں۔ کچھ بھی نہیں۔ میرا بیٹا اسکول بھی جا رہا ہے جی۔ چلو ہم چلیں ڈاکٹر صاحب کے پاس۔ یہ سٹچز اوپن ہو گئے ہیں میرے پتر کے، اور رویا کوئی نہیں، کوئی نہیں نا روئے، ہیں؟ بولو ذرا، ادھر دیکھ، روئے ہو؟ پاور والے ہو؟ کیا بات، چلو۔ ویڈیو آن ہے تے کی ہویا؟ ہاں جی۔ ماشاءاللہ جی، عصر کی نماز کے وقت بڑی رونق ہوتی ہے مسجد میں، خاص طور پہ بچوں کی جو ہے نا۔ خصوصی شرکت ہوتی ہے۔ یہ جی بھائی نے خود الحمدللہ سے مٹن ہانڈی بنائی ہے اور آلیو آئل میں بنائی ہے۔ آفس میں آج دلاور بھائی کی افطاری کا پروگرام بن گیا تھا اچانک ہی، تو جو پھر جتنا گوشت پڑا تھا، میں نے کہا چلیں اب بنا دیتے ہیں۔ اور آپ دیکھیں نمک مرچ کا کیا سین بنتا ہے۔ اور قسم لے لو، یقین کر لو، جھوٹ نہیں مار رہیا، روزے جیاں پکوڑے بھی میں خود بنائے نیں، خود فرائی کیتے نیں۔ تے ایہدے چ زیادہ مشقت والا جیہڑا کم سی، اوہ میں کیتا۔ اوہ مشقت والا کم ایہہ سی کہ ایہہ پتہ جی نا، جیہڑیاں ڈونڈیاں ڈونڈیاں ہوندیاں نیں نا کشمش سونگی دے نالوں، اوہ میں لاہیاں نیں۔ تے ایہدے اُتے جیہڑا ریپ کیتا نا، ویکھ لو کنا اچھا، بہت ایہدے نال وی بڑا ذائقہ بنیا دا، ایہہ وی میں خود کیتا۔ ہر بندے دا اپنا شوق ہوندا ہے تے اوہ اپنی مستی چ لگیا رہندا ہے۔ ایہناں دے ماشاءاللہ دو ہی شوق نیں، اچھا کھانا تے رج کے سونا۔ کیوں جی پیر جی؟ سبحان اللہ، ماشاءاللہ۔ تے ماشاءاللہ ویکھ لو، میں ہانڈیاں تے مینوں لا سٹدے نیں میرے پیر ہوری، تے آپ ایہہ خربوزے لگے نیں۔ جیہڑا نا، ایہہ سنت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی۔ جی، جی۔ پہلاں کھانا۔ کیا بات ہے۔ جی ہاں۔ کھانے توں پہلاں کھانا؟ جی۔ چلو۔ تے چاچو وی اٹھ پئے نیں، ایہناں دا وی روزہ لگیا سی۔ تے ایہہ بھائی جیہڑے نیں، ایہناں دا اچانک پروگرام بنیا۔ چل، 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 پا فٹافٹ، ٹائم کوئی نہیں رہیا ہے۔ ایہہ پا دے، پا دے، شاباش، ویری گڈ، ویری گڈ۔ مٹھی چٹنی وی پا دئیے؟ نہیں، اوہ علیحدہ رکھ دے۔ چل۔ محنتاں جیہڑیاں نیں نا، محنتاں اوہ کرنیاں پیندیاں نیں تے خوشی نال جیہڑا نا فیر اوہ بندہ ذہنی طور تے ہر پورا مطلب جوش و خروش نال جیہڑا نا ہانڈی پکائی دی ہے تے دستلا سج گیا۔ کیوں جی حاجی جی؟ سالن ہے جی پیر جی۔ بسم اللہ جی۔ آلیو آئل پایا جناب کھلا۔ مائی گاڈ۔ رنگ سوہنا جی ہانڈی دا۔ ہانڈی تسی چھڈو، جیہڑا حاجی صاحب دا رنگ ہے نا اج۔ کیا بات۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، روزہ کھل گیا جی۔ تے اج مکھی وی اندر اینی کو آ گئی مینوں لگدا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، سب تے اللہ تعالیٰ اپنا فضل تے کرم فرمان، رحمتاں تے برکتاں دا نزول فرمان۔ بے اولاداں نوں۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ اللہ۔ کی گل اے پیر جی؟ ویڈیو بندی اے نا بھئی۔ اچھا، بڑ جی، شاپر چکیو ذرا، ویکھو، شاپر چکیو ذرا۔ کھانا شانا کھا کے نا، تے ایہہ ویکھو، ویکھو، اگوں ہن دہی بھلے، فروٹ چاٹ جیہڑی نا، تے نال شاپر وی ایہناں رکھ لئے۔ پورے محلے دی کیہڑی چاٹ اے؟ اوہناں وچاریاں نوں پلیٹاں چ پا پا کے دیندے او پئے، جنہاں دے ناں تے سارا سسٹم سی چودھری جی، تے آپ ڈونگے ڈونگے۔ او ویکھ اگوں، ایہہ کی کیتا جے؟ او کجھ وی نہیں ہوندا پیر جی۔ ہاں جی، اسامہ جی سناؤ۔ ایہہ جی اسامہ بٹ اے۔ تے ٹرین کنے وجے ہن آونی اے؟ کیہڑی آونی اے؟ تیز گام آنی اے۔ کنے وجے؟ 9 وجے۔ ایہہ میرا بھائی اے جی، کزن اے جی۔ ہن نان سٹاپ آنی اے ایتھوں، سپیڈو سپیڈ۔ کیا بات۔ موسم بڑا خوبصورت تے مزے والا ہو گیا جی۔ تے افطاری وی کر لئی اے، تہانوں پتہ اے، تساں ویکھیا ماشاءاللہ، اج تساں خود ویکھ لیا اپنیاں اکھاں نال حاجی صاحب نوں ماشاءاللہ۔ اوئے برکتاں والا مہینہ۔ برکتاں والا مہینہ اے۔ مینوں ایہہ نہیں سمجھ آندی ایہناں دی ڈائٹنگ کیہڑے مہینے ہونی اے، کدوں تساں وزن گھٹانا اے۔ رولا پائے جاندے نیں، روزے آ لین دے، روزے آ لین دے، اڈ جانی ہر شے، انج ہو جانا۔ وزن تے گھٹدا نا پیا۔ وزن کنج گھٹدا پیا؟ او چھڈیا کرو یار حاجی جی۔ ایہہ ہن ماشاءاللہ ایہناں پہلے میک فلوری کھادی اے جی۔ ایہہ میک فلوری کھا کے تے ہن ایہہ پورا کپ اے نا جیہڑا نا، چاہ جیہڑی او الحمدللہ ایہناں پینی اے۔ تے اس توں بعد تے نہیں ہن کوئی سین باقی اے؟ نہیں۔ پکی گل جے؟ روزہ رکھاں گا۔ ویکھ لئیو۔ انشاءاللہ۔ اچھا، سحری کرنی جے؟ اس توں بعد ہن کیہڑی سحری باقی اے؟ اچھا، تے برگر کھانا اے نا جی، برگر کھانا اے۔ ایہہ single patty, double? Double. Double fish fillet کھاندے۔ لو جی، خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ اللہ پاک اپنی امان چ رکھے ساریاں نوں، رزق حلال چ وسعت عطا فرمائے تے ایمان کامل عطا فرمائے۔ رب راکھا، اللہ سوہنے دے حوالے۔ لبیک یا رسول اللہ۔ السلام علیکم۔ رکھی ہے، کیونکہ باپ کدھر تھا، میرا باپ کیا تھا، او کتھے رکھا ہے، او کتھے تھا، او کتھے تھا، او کے بعد ہے، او کی آقا مدینے پاک گئے ہو، او کتھے گئے، او کی آقا، او آقا مدینے پاک گئے ہو، او کی آقا نہیں دیکھا، آج یہاں پہ سبحان اللہ، ماشاءاللہ۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ او کی جاتی، او کی دہاڑ کے دیکھو، او کی داتے، او آقا مدینے پاک کے کہا، او کی داتے کہا، او کہ آج یہ یہاں پہ کہ آج یہ دکھائے گا۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ سبحان اللہ۔ باجی، جی، جی، آئے اللہ پہ، جی، جی۔ اچھا۔ وہ آئے، جی۔ صحیح، صحیح۔ چپس لینے نیں؟ نہ، ہاں۔ جی، جی۔ جی، جی۔ ہاں۔ جی، جی، لینی اے۔ وہ شاہ ہے، کیونکہ داد فقہ ہے، او کے پاک کے دکھا، او کی دائے کے، او کی عام، او آج کے باقی رہے، او کے پاک کے دکھا، او کی دائے کے، او کے پاک کے دے، او کی دا، او کے پاک کے دکھا، او آقا مدینہ پاک کی دے، او کے پاک کے دکھا، او کتے آج جا کے میاں پہ کے دکھے، آج کے دکھایا۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ یا رسول اللہ۔ ہائے ہائے ہائے۔ خدا۔ آپ کہے، میں مدینے کا پاک ہوں۔ بابا جی، او کی پاک کتے؟ او کی پاک کتے کیا؟ او کی بیٹے ہے؟ او آپ کے راج کے میرے خیال۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ تو کہے، مچھر کی طرح۔ بابا جی دکھائے ہو، کیونکہ آپ کو کدا کو امید ہے۔ آج دکھائے تو اللہ کا مشلا محبیبو کا۔ بابا کی پہے دکھا، او کے پاک کہے گا، او کے پاک کہے دے، او کتنا ہے، او کے پاک، تو کے پاک کہے ہو، او کتنا ہے، علی کہے، مدینہ پاک کے دکھا، او کے تک ہے، آ کے پاک کی راہ ہو، او کے پاک کے میرا کیا تھا آدمی کے۔ سبحان اللہ۔